دراؤ اس واسطے تے میں محبت نال کرنا چاہنا علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین نبی پاک علیہ السلام نے پیار کرنوان دو توجہ کرنا دراؤ حضرت حسن پاک اور حسین پاک کی عظمت سننا دراؤ کون حضرت حسین رضی اللہ تعالیٰ حیدر کرام دا لال فاطمہ زہرا دا جگر گوشائے اس واسطے تے میں عرض کرنا چاہنا علی دا پیارا تے فاطمہ دا چین پیڑے وچ نانے نال کھیڈدا حسین پیڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین پیدا ہویا زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہویا زہرا خوشیاں منائیاں نے کاڑیاں رحمتاں رب نے وکھائیاں نے پیڑے وچ ویر نو کھڈاندی بہن علی دا پیارا تے فاطمہ دا چین پیڑے وچ نانے نال کھیڈدا حسین نبی پاک علیہ السلام نے پیار کرنے والوں میرا دل کرتا ہے ذرا محبت نہ مل جل کے پڑھ لئے علی دا پیارا تے فاطمہ دا چین پیڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین پیدا ہویا زہرا خوشیاں منائیاں نے گاڑیاں رحمتاں رب نے وکھائیاں نے پیڑے وچ ویر نو کھڈاندی بہن علی دا پیارا تے فاطمہ دا چین پیڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں ہاں حسین وچوں میرے جو حسین اللہ دی سو میرے نبی دائے کہنے علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین اللہ پاک نے حسین پاک نے عظمت عطا فرمائی آؤ نبی پاک علیہ السلام نے پیار کرنے والوں توجہ کرنا دراؤ آؤ حسن پاک کی حسین پاک کی عظمت سننا دراؤ نبی پاک علیہ السلام میری سرکار دا صحابی حضرت حذیفہ بن جمان بیان کرتے ہیں نبی پاک علیہ السلام آپ علیہ السلام دے قریب آئے عشاء کی نماز میرے نبی پاک نے پڑھی ہے مدینہ پاگے مسجد نبوی پاگے پھر کیا کوئی گل نہیں موسم بیٹا کوئی ماڑا تو نہیں رکھ ہیں کامرے بیٹھے جنریٹر کو ویسے ہی چپ کر جائے کیونکہ سارے دوست ہیں توجہ دوویں نوں چھڈ کے جنریٹر آ کہ ہن بجلی آ رہی ہے تو بجلی جا رہی ہے تے توجہ میرا رکھو بھی انج ہن سمجھو بھی یہ نہیں آنی یہ تسی ہن سمجھ لیا نا آپ بس ادھر توجہ رکھنی آ جائے تو ٹھیک ہے نہ آئے تو پھر یہی سمجھو بھی یہ نہیں آتی تاکہ تہاڈی توجہ میرے ال رہے اللہ تعالیٰ تہاڈا بیٹھنا قبول کرے آمین کہ جدوں اے سی نہیں سن جدوں پکھے نہیں سن ادو جمعے ہوندے سن کہ نہیں اور بولتے نہیں ہوندے سن تے کوئی لوگ جمعے پڑھتے بھی سن کہ نہیں پڑھتے سن چوکھے پڑھتے اج جویں وقت آ رہا نا یہ حدیث دے مطابق برا وقت آ رہا ہے چنگا چنگا وقت جڑا ہے نا جویں گزر رہا نا اج جویں تسی سمجھدے سی نا حکمران نے ایک گیا مجھے تو لوگ کی تنگ ہوتے یار بڑا پیڑا سی لیکن جدو پچھو دوجا آ جانا بندیاں نے نہیں ہے وہ دنوں بات گیا جدو پچھو جانا تیجا ہوتا بندیاں نے پہی ہے وہ دن والی بات گیا چونکہ زمانہ جڑا ہے نا تسی انج ویکھو اپنے والدین نال ویکھو چنگے لوگ سن اپنے نال ویکھو بھی کیا تسی انہاں طرح ہو تہاڈی گل انہاں طرح ہے تہاڈا کردار انہاں طرح ہے
کیا تسی تجارت انہاں طرح کرتے ہو سارا دن جھوٹ بول دے ہو انہاں نے بڑا فرق سی ہن تے لوگ اسٹامپ لکھ لکھ کے پھر جاندے او لوگاں نے گل کرتی اسی ایک زبان کرتی اس تو پہلے بزرگان دادا جی حال چلے جاؤ پردادا جیویں جیویں اچھے لوگ سن جیویں جیویں وقت آ رہے اومیں اومیں بےایمانی اومیں اومیں منافقت حسد بغض کوڑ کینہ 10 فیملیاں کٹھیاں ایک گھر وچ رہندیاں سن کٹھی روٹی پکدی ہن 2 بھرا کٹھے رہ کے نہیں رہے یا کرم والی آنا ہے تو انہیں کہنا بس مینوں ہن اللہ گھر کنڈی لا کے بس اپنا کھائیے اپنا پیئے اپنا پکائیے اے سبق آندے یہ سبق ہی نہیں ہے گا بھراواں نہ رہیا کر ماں دی عزت کریا کر باپ دا حیا کریا کر انہوں سبق دیندی ہے بھراواں دے جاندی کر کوئی فائدہ پیو تو دور ہو ماں تو دور ہو اچھا جڑا ماں پیو دا سکا نہ بنے وہ بھلا بڈھی دا سکا ہو سکدا تہاڈا ویسے کی خیال جڑا ماں پیو دا سکا نہ ہوئے بڈھی دا کیویں سکا ہو سکدا ہے جڑا ماں پیو دا تابعدار ہوئے وہی اپنی بیوی دے حقوق دا خیال رکھے انہوں اللہ نے سمجھ دیتی ہوندی کہ ماں ماں ہے باپ باپ ہے بھائی بھائی ہے بیوی اللہ نے سارے رشتہ دی ونڈ کیتی ہے نا ہر ایک رشتے دی اپنی قدر ہے اللہ پہچانن دی توفیق عطا آمین آپ بیویاں دے نا تے اچھی آمین کہی تے ہیں اللہ جنہیں میرے پڑھا رہے سارے جنہیں شادی شدہ نے انہوں نے بڑھیاں نیک بنا یا اللہ جنہاں دی نہیں ہوئی انہوں نے نیک عطا دے کچھ آمین اللہ جنہاں وعدہ دیتیاں نے والدین تابعدار بنا اللہ جنہاں نہیں دیتیاں نیک تابعدار اولادہ نصیب فرما دے درکار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نل پیار کرن والو توجہ کرنا درا نبی پاک علیہ السلام دا صحابی حضرت جعلہ بن نبی پاک علیہ السلام دا صحابی حذیفہ بن جمان رضی اللہ تعالیٰ بیان کرتے ہیں نبی پاک علیہ السلام نے عشاء کی نماز پڑھی نماز تو بعد میرے پیغمبر کے دو فارغ ہوئے تھے میں نبی پاک علیہ السلام دے قریب آیا ہوں نبی پاک علیہ السلام فرماتے ہیں آپ فرماتے ہیں حذیفہ اللہ تیرے تے بھی رحم کرے اللہ تیری امی تے بھی رحم کر دے یعنی نبی پاک نے دعا فرمائیے اللہ تواڈے تے اپنا فضل کر دے تیرے تے تیری امی تے نبی پاک علیہ السلام نے اگلی گل کی تھی آپ فرماتے ہیں حذیفہ آسمانہ تو وہ فرشتہ زمین تے آیا ہے جڑا پہلے کدے نہیں زمین تے آیا پہلی دفعہ آیا ہے اللہ ہزاراں لکھاں کروڑاں ارباں خرباں اللہ دے فرشتے نے انہاں دا شمار کوئی نہیں انہاں دی تعداد دی گنتی کوئی نہیں نبی پاک فرماتے ہیں حذیفہ وہ فرشتہ زمین تے آیا ہے جڑا کدے پہلے زمین تے نہیں آیا نبی پاک فرماتے ہیں آگے پیغام لے کے آئے اے فرشتہ کہندا سونیا انا فاطمہ تا سیدۃ النساء اہل الجنہ آپ فرماتے ہیں فرشتہ کہندا ہے حذیفہ اللہ کریم نے مینوں بشارت دتی ہے سونیا جڑی تہاڈی بیٹی فاطمہ ہے علی دے گھر دا ہار تے سنگار حسنین دی ماں ہے حسن دی حسین دی اماں جان ہے آپ فرماتے ہیں سیدۃ النساء اہل الجنہ اللہ دے فرشتہ پیغام لے کے آیا ہے جنتی بیبیاں دی سرداری اللہ فاطمہ نو عطا فرما دیتی ہے اللہ دے فرشتہ خبر لے کے آئے اور اگے فرشتہ کہندا سونیا جڑے تہاڈے نواسے نے حسن پاک حسین پاک نبی پاک فرماتے ہیں اے فرشتہ کہندا ہے ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ نبی پاک فرماتے ہیں حذیفہ اے فرشتے آگے میں نے دسیا سونیا فاطمہ زہرا جنتی بیبیاں دی سردار ہے جڑا تہاڈا حسن پاک حسین پاک اللہ پاک نے انہاں نوں جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے جنتی نوجواناں دے سردار اللہ پاک نے حسن پاک نو بنا دیتا ہے حسین پاک نو بنا دیتا ہے اللہ پاک نے عزت عظمت مقام عطا فرمائے اے نبی پاک دا گھرانہ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا
علیہ السلام نے پیار کرن والو توجہ کرنا ذرا اور نبی پاک علیہ السلام دا اگلا فرمانے علی شان سننا ذرا نبی پاک علیہ السلام اینج نکلے نے بازار دے اندر نبی پاک علیہ السلام نو سامنے حضرت حسین کھیلتے مل گئے نے نبی پاک علیہ السلام نے حضرت حسین پاک نو اٹھا لیا میرے نبی سینے لا لیا نبی پاک علیہ السلام اتنا پیار اتنی محبت اتنی شفقت کرتے ہیں حضرت حسین پاک نو میرے نبی اٹھا لے آئے سینے نال لا لے آئے نبی پاک علیہ السلام نے انج کر کے حدیث پاک دے اندر نبی پاک نے اپنا ایک ہاتھ حضرت حسین دی ٹھوڈی تھلے رکھی آئے ایک ہاتھ نبی پاک نے سر دے پیچھے رکھی آئے تے نبی پاک نے حسین پاک دے منہ دے اندر اپنی زبان پا دیتی ہے میرے نبی نالے بوسے دیندے نے نالے میرے نبی علیہ السلام حضرت حسین دی پیاس کو جاندے پہنے حضرات محبت پیارے کعبہ دے رب دی قسم جنوں میرے پیغمبر دا پسینہ لگ جائے اس کپڑے نو اگ نہیں سار دی جنوں نبی دا پسینہ بھی لگے سینہ بھی لگے تے نبی پاک اپنا لابے دان میں چسا دین او میرا حسین رضی اللہ تعالیٰ ایڈی عظمت شان تے مقام والا ہے احمد دنیا نے دل کہنا رکھ دل وچ پیار علی دے بچیاں دا بن جا تابعدار علی دے بچیاں دا ایک بار پھر کو پوری ایمانداری نال محبت نال کو سبحان اللہ جڑے حسن پاک نال حسین پاک نال دلوں جانوں محبت کر دو ایک بار محبت نہ کو سبحان اللہ وہ جڑا حضور دے گھرانے پیار نہیں کرتا وہ کہدا مسلمان ہے وہ کوئی کلمہ نہیں کوئی دین نہیں کوئی اسلام نہیں او دا دین ہے جڑا حضور دے گھرانے نال حسن پاک نال حسین پاک نال فاطمہ طاہرہ نال حیدر کرار نال عائشہ پاک نال حفصہ پاک نال حضور دی بیگمات نال جڑا پیار کردا ہے انشاءاللہ او دا بیڑا پار ہوئے او دا بیڑا نبی پاک علیہ السلام نال پیار کرنے والوں توجہ کرنا ذرا میں محبت پیار دی گل کرنا چاہنا اور دعوت فکر بھی دینا چاہنا بلکہ ایک حدیث پاک سنو پھر میں تانوں نبی پاک علیہ السلام دے نواسیاں دی عظمت دے اندر شعر سناواں میرے پیغمبر اپنے گھر دے اندر تشریف فرما نے میں عرض کر چکیاں نبی پاک دا گھر جنت دا باغ ہے نبی پاک علیہ السلام تشریف فرما نے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ حضرت عائشہ بیان کر دیا نے نبی پاک حسن پاک دی حسین پاک دی کشتی کروان لگ پہنے نبی پاک حضرت حسین والے پاس سے کھڑے نے نبی پاک علیہ السلام فرما دے خوز یا حسین خوز یا حسین خوز یا حسین نبی پاک فرما دے حسین حسن پاک نو پھڑ لے گرا لے یعنی محبت نہ نبی پاک کوڑ کران دے پہنے نبی پاک فرما دے خوز یا حسین خوز یا حسین حسین حسن پاک نہ کوڑ لے پھڑ لے گرا لے امی جان فرما دے نے سونے آؤ تسی حسن والے پاس سے کھڑے ہو دیکھی جان دیو حسین پھڑ لے اس حسن پھڑ لے حسن پھڑ لے نبی پاک علیہ السلام نو ماں جی فرما دیا نے سونیا حسن والا پاسا مل کے کھڑے ہو حسین والا پاسا خالی کھڑائے اے کی بجائے نبی پاک علیہ السلام فرما دینے عائشہ جدو میں حسن والے پاسے کھڑا ہو کے کیا خوز یا حسن میں کیا حسن پڑھ لے اسمانہ تو جبریل آگیا کہو سبحان اللہ اسمانہ تو جبریل امین آگیا نوری ملائکہ دا سردار جبریل امین آگیا جدو میں حسین والے پاسے کیا خوز یا حسن حسن پڑھ لے تے نبی پاک علیہ السلام فرما دے رہے ادھروں جبریل کہندہ خوز یا حسین میں کہندہ پہ حسن پڑھ لے ادھروں جبریل کہندہ حسین
اللہ پاک نے شان دے مقام کی دیتا ہے دنیا دے اندر کول ہوندے نے میچ ہوندے نے مہمان خصوصی کوئی ایم پی ایم ایل اے بنتا ہے کوئی صدر بنتا ہے وزیر اعظم بنتا ہے کوئی کفن چور بنتا ہے کوئی حرام خور بنتا ہے کوئی مردہ خور بنتا ہے لیکن ایک ہی جتا میچ ہے جدے مہمان خصوصی ایک نبیاں دا امام ہے دوجا نوریاں دا سلطان ہے ایک مہمان خصوصی بن کے آئے نے نبی پاک فرماتے نے میں کہتا کہ خذ یا حسن ابو جبریل کہتا خذ یا حسین خذ یا حسین حسین پڑھ لے اللہ پاک نے عظمت مقام عطا فرمائی حسن پاک نو حسین پاک نو یہ جنتی شہزادے نے تے میں دعوت فکر دینا چاہنا رکھ دل وچ پیار علی دے بچیاں دا وہ بن جاتا بیدار علی دے بچیاں دا رکھ دل وچ پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا رب دے پاک قرآن گواہیاں دتیاں نے رب دے پاک کلام گواہیاں دتیاں نے ایسا ہے کردار علی دے بچیاں دا ایسا ہے کردار علی دے بچیاں دا وہ بن جاتا بیدار علی دے بچیاں دا اور میرا ایمان سن میرا عقیدہ سن میری دعوت سن لے ذرا اللہ دا محبوب او بندہ بن جاوے اللہ دا محبوب او بندہ بن جاوے جیڑا بھی حبدار علی دے بچیاں دا جیڑا بھی حبدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا نبی پاک علیہ السلام دے نواسیاں دی عزت عظمت اللہ پاک نے قرآن دیا 17 بنایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا پاک علیہ السلام نے یہ عظمت شان بیان فرمائیے لو میں کل مقام میں تاریخ کے اندر نہیں جانا چاہتا ہوں حضرت علی رضی اللہ تعالیٰ اپنے کے ساتھی دنال فرات کے کنارے تے جاندے پہنے جاندے اچانک حیدر قرار فرمان لگے اس بر یا ابا عبداللہ اس بر یا ابا عبداللہ اس بر یا ابا عبداللہ اے ابو عبداللہ صبر کرنا ہے صبر کرنا ہے ساتھی کچھ لگا حیدر قرار جی امیر المومنین جی عجیب و غریب گل ہے جاندے فرات دے کنارے تے پیاں تے تسیاں دے پے صبر یا ابو عبداللہ صبر کرنا حضرت علی فرماتے نے پھر سن لے ذرا میں ایک دفعہ نبی پاک دے کول گیا حضور دی خدمت اندر حاضر ہویا تے میرے نبی پاک دی آنکھاں سرخ نے میرے پیغمبر دی آنکھاں دے اندر آنسو نے آپ فرماتے نے سونیا فدا کا ابی و امی میرے امی ابو تواڈے تے قربان ہو جان ماں یوب کی کا سونیا کیوں روندے پے ہو کی وجہ تواڈی آنکھاں دے اندر آنسو جاری نے آپ فرماتے نے علی یہ میرا حیدر قرار جی اس آج میرے کل جبریل آیا ہے جبریل آئے آگے میں نو حسین دی شہادت دی خبر دیتی ہے سونیا تواڈا نواسا حسین شہید ہوئے گا کربلا دی میدان دے اندر جام شہادت نوش کرے گا تے میں کیا بلا جبریل اٹھاں کے جدی ہے تے جبریل مٹی میرے کو لے کے آئے جبریل دے ہاتھ دے اندر سرخ رنگ دی مٹی ہے تے جبریل کے اندر سونیا آئے وہ تھائے جتے تواڈا نواسا حسین شہید ہوئے گا
نبی پاک علیہ السلام نے اپنی زندگی کے اندر حسین کی شہادت کی خبر دیتی ہے. آپ فرماتے ہیں میرا نواسا حسین شہید ہوئے گا. اور ایک حدیث پاک اندر آتا ہے جبریل بوتل کے اندر خون لے کے آیا. بوتل کے اندر آپ فرماتے ہیں جبریل لے کے سونے تواڈے نواسے دا خون جڑا کربلا دے میدان کے اندر بہایا جائے گا حسین کو شہید کیتا جائے گا. میرے رب نے شہادت کا منصب حضرت حسین کو عطا کرنا ہے. اور اللہ پاک نے قرآن پاک کے اندر فرمایا ان اللہ اشتری من المؤمنین. اللہ کریم فرماتے ہیں میں مومناں نال سودا کر لیا ہے. انہاں اپنی جانا تے اپنا مال مینوں دتا ہے. بے ان لہم الجنہ تے میں جنت انہاں دے نام الاٹ کر دیتی ہے. میں جنت انہوں عطا فرماتی ہے. آؤ نبی پاک علیہ السلام پیار کروا لو. کربلا دا میدان 10 محرم الحرام ہے. اج ٹاکرا ہو گیا. میں تفصیل کے اندر نہیں جانا چاہتا. حضرت امام عالی مقام حضرت حسین رضی اللہ تعالیٰ اپنے معصوم کے بیٹے لیے سکت اٹھایا دن کر کے آپ فرماتے ہیں ظالم باغیو لڑائی بندیاں نالے بچیاں معصوماں نال کاندی لڑائی ہے. میرے بیٹے نو پیاس لگی ہے پانی دا گھٹ مل جائے. یہ ظالم بے ایمان انکار کرتے ہیں. ادھروں تیر چلاندے نے. آگے حضرت حسین دے لختے جگر نو لگیا جام شہادت نوش کر گئے. اپنے آل بیت کو جا کے صبر کی تلقین کیتی ہے. باپ بیٹا نہیں کیتا حال بوگو نہیں کیتی. میرے حسین دی سنت آجے جا کے فرماتے نے صبر کرنا ہے. بلکہ آل دل نے تیج ترجمہ کیتا ہے نکی دی قبر کٹ حسین نے پتر نو دفنا دیتا. اللہ مالکا حسین کچھ نہیں رکھیا پلا جھاڑ حسین بکھا دیتا. چوتھی زخم حضرت حسین دے جسم تے تلواراں نے 33 زخم تیراں دے نے. حضرت حسین جام شہادت نوش کرنے لگائے. آندا ظالمو میری آخری زندگی دی حسرت ہے میں 2 رکعت نماز پڑھنا چاہنا. جدو سجدے دی حالت کے اندر آواں مینوں شہید کر دیتا جائے. میرا حسین نمازی ہے. میرا حسین تہجد گزار ہے. میرا حسین میداناں دا غازی ہے. مرد مجاہد ہے. جنتی شہزادیاں جنتی نوجواناں دا سردار ہے. میرے پیغمبر دا لخت میرے پیغمبر دا نواسا حیدر کرام دا لخت جگر ہے. فاطمہ الزہرا دی اکھیاں دا نور ہے. نبی پاک دی سلام نال پیار کروا لو. میں محبت دی گل کرنا چاہنا پیار دی گل کرنا چاہنا. ایک گھران نہیں عظمت والا ہے. ایک پورا ٹبری شان والا ہے. میرے پیغمبر علیہ السلام دی بیگمات آلہ اصحاب آلہ. میرے پیغمبر علیہ السلام دیا بیٹیاں آلہ. میرے پیغمبر دیا بیویاں آلہ. میرے پیغمبر دا گھر بھی آلہ. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اور اس بات میں محبت پیار دی گل کرنا چاہنا. تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا. ایک بار پھر کو پھر مکائیے. قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا. کوئی اور نہیں میرے نبی دی شان دا. اور بڑے پیار والی گل زلفاں دیاں قسماں اللہ آپ کھائیاں. زلفاں دیاں قسماں اللہ آپ کھاوے. انگلی پیاری جا اٹھ جاوے. ٹوٹے ہوندا جے چن آسمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا. ایک بار میرے نال مل کے پڑھو پھر دعا کریے. وہ قبول کر فیصلہ قرآن دا
کوئی ہور نہیں میرے نبی دی شان دا غاراں تے مکڑی بڑھا لیندی جالا خود ہو جامدائے رب رکھوالا مل پیائے صدیق دے ایمان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا